یہ دل صرف اینا ہی دسیا ہے، اور قبر دے اندر میرے آقا علیہ السلام دے غلام زندہ ہے۔ قرآن چو دسیا ہے قبر دے اندر موسیٰ علیہ السلام زندہ ہے، قبر دے اندر اللہ دے سارے نبی زندہ ہے۔ قرآن پڑھ کے دسیا ہے، اور قبر دے اندر تے بنی اسرائیل دا او بندہ جڑا نبی دی شان بیان کردا مر جائے وہ بھی زندہ ہے۔ تے ظالمہ تو کس منہ دے نال مدینے دے تاجدار علیہ الصلوۃ والسلام دے متعلق کہنا ہے کہ نبی نے فرمایا میں بھی ایک دن مر کے مٹی چ ملنے آنا ہے۔ ایک دن نبی پاک علیہ السلام تے الزام لایا ہے، دوسرا یہ گستاخی ہے، نبی مر کے مٹی چ مل گیا، نعوذ باللہ۔ نا اور سنی جس نبی دا کلمہ پڑھتا ہے اس آقا دی شان پتہ کی ہے؟ اس کہ نبی مر کے مٹی چ مل گئے نا، نبی پاک علیہ السلام نے شان فرمایا ان اللہ حرم علی الارض ان تأکل اجساد الانبیاء فنبی اللہ حی یرزق۔ بے شک اللہ تعالی نے مٹی تے انبیاء کرام دے جسموں حرام کر دیتا ہے۔ اللہ دے نبی اپنی قبراں دے اندر زندہ نے تے انہاں نوں رزق بھی دتا جاندا ہے۔ میرے بھائی یاد رکھ، قرآن دے مقابلے تے تے میرے آقا علیہ السلام دے فرمان دے مقابلے تے کسے مولوی دا سیدھا قول آ جائے جتی دی نوک تے کیوں کلمہ رسول اللہ دا پڑھے، قیامت والے دن کم ہونے تے مدینے دے تاجدار علیہ الصلوۃ والسلام نے کم ہونا ہے۔ اداں دے مولوی نے تے آپ تے کن پھڑے ہونے، اس کر کے اداں دے مولویاں دے مگر نہیں لگنا ہے، مگر لگنا ہے رب دے قرآن دے مگر لگنا ہے تے مدینے دے تاجدار علیہ السلام دے فرمان دے مگر لگنا ہے۔